بسم الله الرحمن الرحيم. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، مشروطی امام زمان علیہ السلام، بلندتر صلوات. ایک ایسی صلوات پڑھو جو حرم امام رضا یاد آوے. سب تو پہلے دعا ہے سید ہون دی حیثیت وچ جتنے مومن ذکر پاک کی ٹروائے و مالک تو ٹروائے قبول فرماوے. بانیان دا صف ماتم وچھایا مالک اپنی بارگاہ قبول فرماوے. جتنے لگ دے دنیا تو ٹر گئے مالک درجات بلند فرماوے. چاچے سجاد خان کو مالک مکمل صحت عطا فرماوے. جتنے مومن بھین تے بھرا دی نگری واسطے سکدن مالک اسے سال بھین تے بھرا دی نگری دکھاوے. لنگر نیازاں امام حسین دی عزاداری، امام حسین دے غم وچ رونا، اے مجلساں، شبیاں، اے ماتمداری، اے سبیلاں اللہ توجہ نسلیں چیویں جاری رکھے. ایک صلوات پڑھو تے پڑھو اویں جے تواری دھرتی تے عطا ہے. صلوات سارے مومن چوڑا ہے. اجازت دیں سنگی. اکبر دا بابا دے گلیں ٹر دیں، بازار انچ کھڑ دیں، چوک انچ کھڑ دیں، سارے دوستان دے سامنے بانے، سارے دشمنان دے سامنے کھڑ دیں، وین دے بندے دا بازو پکڑ کے اچھے واد نہ لا دیں. میں چودہ دے منہ نہ لاں، میں چودہ نال محبت کردان، میں چودہ نال پیار کردان. پہلی سطر اتنی محبت نال آکھن لگاں جتنی محبت نال تُسا ذکر پاک کی تشریف رکھ دے ہو. اکبر دا بابا دے جنن تُسا دے دشمن دے سامنے کھڑ کے بغیر کسے خوف دے ان دی اکھی چک پا کے تُچے واد نہ لا دینا، میں چودہ نال پیار کردان. اکبر دا بابا دے مومنوں ویلے تو سوچی نے سنگدا سچو ڈھان تیرے نال کتنا پیار کر دے. اساں چودہ تیرے نال کتنی محبت کر دے. پنجاہ سال دی زندگی، سو سال دی زندگی، اس تو زیادہ زندگی، جتنا بھی کوئی جی گھنے انجام موت ہے. ایک دن مر وجنے، ہر چیز فنا. یہ میں کہلے یہ زندگی دے سفر دے وچ لکھاں مشکل وقت، لکھاں پریشانیاں انسان دی زندگی چاندیاں، جنہ واسطے تو تے میں دی رات ہک کر کے اپڑا پرایا کٹھا کر کے
جنا واسطے تو تے میں ودے جڑے نے نہ ہک مہینے بعد ساری قبر تے آونا چھوڑ دے ونے جھوٹی دنیاوی جھوٹے رشتے نہیں کوڑے لوگ نہیں کوڑے رشتے نہیں دفناون دے بعد ہک منٹ قبر تے باونا پسند کوئی نہیں کرے گا توجہ ہے جی اے زندگی دے سفر دے وچ لکھاں مشکل وقت لکھاں پریشانیاں جنہاں واسطے تو تے میں 10 گھنٹے مزدوری کر کے 2 گھنٹے اضافی لا کے بے یار اسا چاہنے ساڈے جینے ساڈی اولاد دے کپڑے تے مٹی نہ لگے تیرے مر ونجن دے بعد ثواب سمجھ کے تیری قبر تے مٹی بیٹھے سٹے دیو سبحان اللہ اے زندگی دے سفر دے وچ لکھاں مشکل وقت لکھاں پریشانیاں انسان دی زندگی چاہندی ہیں اکبر دے بابا دے جے تو ساڈے منن والے زندگی دے وچ کوئی مشکل وقت آ گئی اپنا مشکل وقت کہ دنیا دار کو نہ دساویں او دنیا تے تیری مذاق بنا گن تیری اون دے بغیر نہیں نبدی ہوندی تیرے بغیر نہیں نبدی تو ہوندا لگدا اے او تیرا لگدا اے جتنا بھی لگ رہی اپنا مشکل وقت کہیں دنیا دار کو نہ دساویں اکبر دا بابا دے جے تو ساڈے منن والے زندگی دے وچ کوئی مشکل وقت آ گئی تنہائی وچ مصلی وچھاویں اللہ دے دربار سر جھکاویں سڈے اسا 14 کو تیرے سڈن دی دیر اے سارے آون دی دیر کوئی نہیں کہیں کو دے کے ازمین دے کہیں کنو گھن کے ازمین دے کہیں کو زیادہ دیں دے بے کیا کریں دے کہیں کو تھوڑا دیں دے بے کیا کریں دے گھنن والے دے امتحان دیون والے دے امتحان میرا مالک فرمین دے اس بندے نال کاروبار کر دیں اس بندے نال تجارت کر دیں جڑا ہیک دی دے وی تیرے نال 100 دفعہ جھوٹ بولیں دے میں خدا نال کیوں نہ کردا میں تے کوئی ہیک دے بدلے 70 عطا کریں دا دنیا تے وی تے آخرت تے وی ایویں گل ہے جی جڑے بہر منگ دے ودن انہاں کو اللہ نہیں دے سکدا بولو دے سکدے اون دی مرضی کہیں کو تخت چا کے زمین تے بلھا دے وے اون دی مرضی کہیں کو زمین تو چا کے تخت تے بلھا دے وے دیون والے دا امتحان گھنن والے دا امتحان میرے عقیدے مطابق میں سید ہاں ایک نہیں تے 10,000 میرے تے فتوی لاون چا میرے عقیدے مطابق میں ادرانہ 500 مربے دا مالک ہے ہزاراں اون دے نوکر ہیں 1,000 بوری گندم دی اس آڑ تے امانت ہے 1,000 اس تے امانت ہے 1,000 گھر پئیے تے نال والی دیوار دے گوانڈی بھکا ستا پئے اون دے تے وی لعنت ہے اون دے رزق تے وی لعنت ہے اچھا بابا توجہ ہے جی بسم اللہ بسم اللہ زندگی ہو گئی کہیں کو دے کے ازمین دے کہیں کنو گھن کے ازمین دے ایک بندہ گلی دے وچ پیا گزردا ہی تے کو موسی نبی اللہ دا سچا نبی ہاتھ جو بکڑا کڈے پیا میں نہ کہ کچھ دیاں واسطے باہر سفر پیا میں نہ کہ تیاری کینسل کر واپس ول وں تائیں کل مر وینے صدقے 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 وہ کہ مر وینے وہ کہ جی مر وینے وہ کہ تو بھی سچا تے اللہ بھی سچا واپس ولا اپنے شہر چلان کرایا میرے شہر دے جتنے غریب ہیں میرے دروازے تے جمع تھی میں غریب کٹھے تھی گئے آدھے موسیٰ نبی اللہ دے سچے نبی آکھے میرے زندگی دا آخر جی ہے کل میں مر وینے رز کوندا ہائی نا میڈا ہائی رز کوندا ہائی نا میڈا ہائی جدا میں نہیں راونا تے کیوں راوے جیندا ہے اون دے نام تے واپس کرے نا کچھ بندا آکھا وے زندگی دا آخر دی ائی تے اولاد چھوٹی ہے جڑے گھے ڈھیر کٹھی دی چکر وچ ودن اوئی میڈا تے اوئی میڈا تے اوئی میڈا تے اوئی میڈا کشے تری کوئی نہیں تے مرنے تے نہ اپنی تقسیم تے شروع تھی وڑنے کوئی رشتہ کوئی نہیں وی کوئی ہمدرد کوئی نہیں وی جھوٹھی دنیا آئی
قبر حسین تے میرا ہاتھ ہے تیرے دفن دے بعد انہاں تیری تقسیم تے شروع تھی وینے تے کو بھول وینے جڑے ڈھیر کٹھی تے چکر چن انہاں کے کل مر وینے ائی زندگی دے آخر دی ائی اولاد چھوٹی ائی کچھ انہاں واسطے سوچ تیرے بعد او کیا کرے سن آدھے میری اگر اولاد خدا دے دوست ان تو اپنے دوست کو کریں بکھا نہیں رکھدا اگر دشمن خدا ہیں تو میں دشمن خدا واسطے کیوں کٹھی کر ونجا جتنا ہے میں ان دے نام تے تقسیم کرے نا جیندا ہے او کو واپس کرے نا اگر انہاں دے نصیب وچ تے ملوے سی نہیں نصیب تے جائیں پیدا کرنے او جانے تے انہاں کم جانے توجہ ہے جی جتنا ہی تقسیم رات ہو گئی دن ہو گیا سارے پاسے تے ہن رشتہ دار ہی جائیں توارے ساتھ پتہ کوئی نہیں کچھ رشتہ دار ہی جائیں انہاں جڑے اعلان دی انتظار چڑھان بے کیڑے پاس اعلان تھی سی رات ہو گئی دن ہو گیا اعلان نہ ہویا انہاں کے اولاد ناراض ہو سی اطلاع دیون والا ہے کوئی نہ آوے نے پتہ کر دیں دروازہ کھڑکایا ویرون بندہ باہر نکل آیا انہاں کے تو جی نہ کھڑے دروازے جلدے موسا دے دروازے موسا تو بھی سچا تیرا اللہ بھی سچا تین کل ان آخ مر وجنے جیندا کھڑے وہ جیتا نہ بھائی آئی کتنے بولے سن کتنے چپ کر بھائی سن اتنا دیکھ کے آدھے میرا اللہ جدائی مرنا نہیں تو تسا فرمایا کیوں ہے خالق دی آواز آدھی موسا یہ دسا جدائی کو موت دسیا بھی اندھے بعد ہی عمل کیا کیتا ہوئی مہربانی توجہ ہے جی میرا مالک جتنا رزق ہے تیرے نام تے تقسیم کیتے سی خالق دی آواز آندی اتنے تک کوئی مر نہیں سکدا جتنے تک اپنا رزق گھنے نہیں آخری لقمہ کھاوے نہیں میرا وعدہ ہک دے بدلے 70 عطا کرے سا کہیں کو دے کے زمینہ کہیں کنو گھن کے زمینہ دے ون والے دے امتحان ہے گھن والے دے امتحان ہے جنا رزق تقسیم پیا کرن دا ایک یتیم بچہ ہی پتہ نہیں کتنے دیاں تو بھکھا ہی او ایندا امتحان ہے او یتیم دے ہتھ کھانا گئے ہوا کہ میرا اللہ ایں بھکھا کو کھانا کھوائے ان دی زندگی دا آخری دی اگر ان دی زندگی مک گئی ہے میری زندگی ہی کو لامے چاہی ہی کو کچھ نتیب ہے جہاں دیکھنو ہتھے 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 ہتھ بلند کر کے حیدری اللہ تو وستہ رکھے یہ نگری قیامت اقباد ہوئے اس نگری تشالہ کریں زوال نہ ہوئے یہ میں وسو پائے جی میں وستے پائے ہوئے بس میں ہکو جملہ ماتم دا پڑھنے ارادہ کچھ ہو رہی چھوٹی جی بچی ممبر تے آئی او ساکے جو ساکو حسین دی دھی دے دکھ سنا بھلا ہونا یار جی نے ہائے چکی تھی نوکر واہ شام دا زندان ہے حسین دی چار سالاں دی دھیے ادھی رات دا ٹائم ہے ہاتھ بدھے ہیں ہر کوئی ستا ہے تے حسین دی دھی اٹھی ہوئی ہے اتنے کیا دیا میرا اللہ تے کو واسطے میری زخمی ڈاڑی دا آج میں کو بابا ملا چاہا بھلا انہیں یار جنا ہائے کی تھی علی دی جائے کوئی بال نہیں بابا کوئی بال نہیں اتنا دکھا وین کیتے جو شام دی نگری ہل گئی ایک کتا دے جلدی کرو سجاد کو سڈو میرے امام سامنے آ کھڑے ان سوال سننے میرے امام دا جواب سننے یہ جھنک دے کے آدھے سجاد
اے کون روندی اے سید ٹھڈا صاحب ورکیا تے کمینا کوئی کروندی اے او وی روندی اے جیندا جیندا ہاتھ لاش تے گھوڑے بھج گئے او وی روندی اے جڑی برکے وچ بلیندی رہی تے برچی کھا گئی سیدا دے او بہو روندی اے جیندا 6 مہیناں دا ہاتھ ترے دفعہ کٹھے وے آدھے روندیاں ساری نوکراں برادر روندیاں ساری نوکر بابا نوکراں ایک وکھرا وین آندے جڑی بابا بابا کر کے روندی اے کیا لگدی اے سید ٹھڈا صاحب آر کیا دے میں غریب دی بھین اے آدھے بھین کو چپ کرا تھوڑا مہک دواز کھول جا بھین کو چپ کرا نتسا کو چپ کران دی راہ آندی اے سیدہ دے کمینہ حیا کر اگر میری بہن زخمی ہے ایک میری من میرے باپ دے سر میں کڑے آج دے بعد میری بہن نہ رو سی آدھے کیویں سیدہ دے وقت ہو سی تو رو سی آدھے گھن منو سپاہی سار چاہے زندان دے دروازے تے میرا امام آدھے تے رک من پہلے میں اپنی بہن کو اطلاع دے وہاں اتھا ہے دیتا مسومہ سین مٹی تے ستی پہی ہے دیمے لے جنال آونجو بھئی غلام بس آونجو دیمے لے جنال وین پہ کر دیئے بابا کڑا آسو بابا کیوں نہیں اندھا بابا میں تر راہ پہ دیتی ہیں یہ قبر حسین تے میرا ہاتھ تھے تو اری لڑ دی ہائن دی قسم حسین دی دھی زندان دے درواز دے دیکھ کیا دیئے بابا تیری قسمیں ہون ہوا آنا لی دروازہ حل لیتا میں سمجھے دیا بابا ملانا آگا بھلا ہو یا یار جنا ہے کی تھی علی دی دھی رہا ہوئی مالک زندگی کر رہا اللہ زندگی کر رہا راضی راہ سے بھی روڑ نوکر ہے بہت میرا استہ والا ویر ممبر تے آ گیا صرف ذات دفر کے قبر حسین دیا ہتھ ہے میرا اور کوئی فرق نہیں کئی وار دے شام دے کٹھے زوار ہیں کربلا دے کٹھے زوار ہیں امام حسین وستہ رکھے سے بچہ سمیت بھئی غلام باز تھی زندگی ہوئے بس ہمیں جاگنا بابا دعا مانگ دیا ہمیں نا تیری دعا قبول ہو گئی ہے تیکو بابا ملانا گئے تڑپ کے اٹھیا دیئے کتھا ہے بابا کتھا ہے بابا جڑا مومن اجن تک کہائے نہیں کر سنگا سجاد دیرات ودی بھیڑنا لے پاس دے کیا دے حوصلہ کر بابے کو بعد اچھ ملیں پہلے پھپیاں کو مل گئے چاچا جی دعا کرے سو مالک زندگی کرے بزرگ دعا کرو امام دی دھی آئی ویرون امام دی بھیڑن آئی سمجھ گئی ہے میرا آخری سلام ہے اپنے آپ کو آدھے ہیک ایک پردہ دار کو گر لے سان بات قدم روکے آدھے نا نا آگے تو میں کو ملن نہیں نہیں دے مطم بابا انتظار کرینے میرے بابے کو واپس بلا دے میرے 17 نئی درجات بلند ہوئے میرے چاچے محمد علی خان بلوئی دے یہ انہوں نے 17 چاچے محمد علی خان پڑھ دائی اتنی اداس ہی پیو واسطے نہ ایک ایک پردہ دار کو گال نہیں سلایا بدے عدمت تیرا کے ہک کو سلام کر کے آدھی کھڑی ہے میری ماما میری بھینا میری پھپیاں میرے پیو دیاں دائیاں لمبا سفر آئی اگر میری وجہ تو کہیں کو تکلیف پہنچی ہوئے تو میں یتیم معافی منگا رہی کھڑی ہوں اللہ ہوئی جنہ ہائے کی تھی علی حوصلہ کریں کون آدھے نہیں روندے جی میں تسا روندے میں تو روندہ ہی کوئی نہیں ایک کو سلام کر کے آدھے گینا باب دسار آخری 17 امام حسین دے بہت استان لے ذاکر میرے سامنے موجود ہیں ہر ذاکر امام حسین کو بھین تے بھیرا کوئی جن لفظ عطا کریں دن جیڑا ملکی چندی پہچان بن دے ایک قبر حسین تے میرا ہتھ ہے جنہاں پہلی دفعہ شام گیا ہم اے بھین تے بھیرا لفظ شام میں چطا کی تھا بتہ نہیں کتنے دفعہ سن چکے ہو سو اکثر ایک سوال تھی نے محرم مو گیا چیلہ مو گیا تو انہیں عید الاری ہوئے تو سا شیعہ روندے ہو وہ ذاکر ذاکر ہی نہیں جیک وہ زیادہ آرہاں دا مجمع دا پتہ نہ لگے اس مجمع دے ویچ سارے سنی بھرا بیٹھے ازاداراں تے نہیں جڑے سنی بھرا بیٹھے ہو
میرے ترائے سوال ہیں سن چا سمجھ چا آج دے بعد تے کو زیادہ آرہن دے بچہ گرنے پڑے پوسیا سشیہ رون دے کیوں ہیں میرا سنی برا میرا پہلا سوال ہے جیڑا چائی کھڑے اے پوترے تھوڑے منہ ہے کیتی ہے یار تھوڑے منہ ہے کیتی ہے میرا سنی بھرا میرا دوجا سوال ہے جے کو چائی کھڑے اے پیو ہے میرا سنی بھرا میرا تریجا سوال ہے جے کو ملاون گدی ویندے او دھی ہے جے کو اللہ زبان دیتی ہے ترائے صدرہ دے بول میں ہکو وین کرا ممبر بھرا دے حوالے کرا بیرون جڑا چائی کھڑے باو جی جڑا چائی کھڑے جڑا چائی کھڑے او پتر جے کو چائی کھڑے او پیو جے کو ملاون گدی ویندے او دھی ہے قبر حسین تے میرا ہاتھ ہے میرا سنی میرا سشیا رون دیتا ہے جے کو چائی کھڑے اونیا رگے چ خونے تھوڑا منجا ہے کیتی ہے جڑا چائی کھڑے اونیا اکھاں چ خونے تے کو حسین دی دھی دے دکھاں دا واسطے جتنی اونچی ہائے کر سکنے اتنی اونچی ہائے کریں جے کو ملاون گدی ویندے اونیا اکھاں چ خونے ਹਲਾ ਹੋਇਓ ਯਾਰ ਜਿਨਾ ਹੈ ਕੀਤੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਰਾਜ਼ੀ ਹੋਈ ਆਵਾਜ਼ ਵਧਾ ਯਾਰ ਵੱਧੀ ਤਾਂ ਸੈਯਦਾਂ ਤੇਰੀ ਧਰਤੀ ਤੇ ਵੱਖਰਾ ਇਤਰਾ ਮੈਂ ਸੈਦਾ ਦਾ ਇਹ ਹੱਥ ਬਦੀ ਖਣਾ ਸੈਯਦ ਥੀ ਕਿ ਹੱਥ ਬਦੇ 18 ਨਫਾ ਦਾ ਜ਼ਵਾਰਾਂ ਬੂਰੇ ਵੈਣ ਮੈਂ ਨਹੀਂ ਕਰਨੇ ਬਸ ਇੱਕ ਵੈਣ ਕਰਕੇ ਮੈਂਬਰ ਫਿਰਾ ਦੇ ਹਵਾਲੇ ਇਹ ਹੱਥ ਬਦੀ ਖਣਾ ਤੇ ਕੋ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਤੇ ਦੁੱਖਾਂ ਦਾ ਵਾਸਤੇ ਪਹਿਲੇ ਵੈਣ ਤੇ ਰੋਣ ਨਾ ਆਵੇ ਇਤਨੀ ਹੈ ਕਰੇ ਹਾਏ ਹਾਏ ਤੇਰੀ ਹੈ ਦੀ ਆਵਾਜ਼ ਕਰੀਬ ਵਾਲਾ ਮੂਮਿਨ ਸੁਣ ਕੇ ਨੇ ਚਾਚਾ ਜੀ ਪਹਿਲਾ ਕਦਮ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖੇ ਰਤ ਵੱਧ ਪਈ ਮਸੂਮਾਂ ਜਾਗ ਬਾਬਾ ਮਿਲਣ ਆਈ ਬਾਬੇ ਦਾ ਨਾਮ ਹੈ سجاد جے نران نہ تھیویں تا بابے دا سار میرے سینے تے رکھ سجاد دے مدد دے بعد بابا ملن آئی حق بندا پیو دا اٹھی کے استقبال کریا اج سجاد مدینے وسدے آزے بابا سفر ونے آ میں دروازے تے کھڑا بابا واپس ولے آ بابا ہاتھ وداوے آ میں وی ہاتھ وداوا بابا چاوے آ میں کوہاں نال لاوے آ میں منہ چومے آ آنکھیں میری دھی میں ڈاڈا تک بھی آ میرے سینے دے سامنے تکان دور دی سی آ آج یہ بابے کو آ دیا مدینے تو تک بنا میں شام وچ میں تک بنا جذبات پہلا وین یو جنکی دا جو شام دی نگری ہار گئی ہے مومن دا جگر کی وین حال سی پہلا وین کر گیا دی اکھما جتے کمارے او پورے رحمے کمارے ਆਖ ਦੇ ਲਗਦੀ ਆਈ ਆ ਜੇ ਆਖ
غلام ہے نا امام حسین نے بہت بڑے علاقے نے میری غلام باس واپس والی تا چلو ہی گویں سنائی ہو جاؤ جڑے روندے پے ہو جڑے مہر کر کے روندے پے ہو تساں جھولی بناؤ جڑے لیے روندے پے تساں جھولی بناؤ تساں اپنی مرضی نال دعا منگو میں تے ہکا دعا منگدا رہنا دعا منگی کرو شلا کے دی تھی دکھی نہ ہوے اگر دی دکھی ہوے پیو سامنے آوے تھی بول تے نہیں سکدی سامعين محترم.